أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال النبي صلى الله عليه وسلم الحسن والحسين شباب أهل الجنة پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی کلر تے کئی ڈیزائن پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں تے کئی کلر تے کئی ڈیزائن دو پھل جگ تے ایسے نے جڑے میرے نبی دے دل دا چین ایک پھل دا نام حسن یارو تے دوجے پھل دا نام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں
اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر اللہ پاک نے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا سب دا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات آج دا ای خطبہ جمعۃ المبارک جو کہ میں پچھلے جمعے دے اندر بھی دس چکیا، جڑا محرم الحرام دا مہینہ ہے، اس مہینے دے اندر بہت زیادہ اسلامی یاداں اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی آج شہادت دا دن ہے۔ یکم محرم والے دن حضرت عمر اس دنیا تو تشریف لے گئے، اور اے جڑا مہینہ ہے، اس مہینے دے اندر ایک بہت بڑی شہادت ہے۔ نواسہ رسول جگر گوشہ بطول حضرت علی دے دل دا چین، سیدہ فاطمہ دے دل دا قرار، حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن بھی اس مہینے دے اندر 10 محرم نو حضرت امام حسین نو شہید کیتا گیا۔ حضرات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ بھی عظمت والے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر والے اہل بیت والے اے عظمت اور شان مقام والے نے۔ کئی اختلافات حضرت صحابہ دے اندر اور اہل بیت دے اندر کئی لوگ بیان کردے نے کہ صحابہ دی اہل بیت نال محبت کوئی نہیں، صحابہ دا حسن و حسین نال پیار کوئی نہیں، حسن حسین دا صحابہ نال محبت کوئی نہیں۔ حضرات ایک پھول دا ذکر کیتا جائے، اے عظمت والے اور شان والے نظر آؤندے نے۔ میں ایک جنتی شہزادے دا ذکر کرنا چاہنا، ایک دا نام حسن ہے تے دوجے دا نام حضرت حسین ہے رضی اللہ تعالی عنہ۔ بڑی محبت نال سننا، حضرت حسن رضی اللہ تعالی عنہ 3 ہجری دے اندر اے پیدا ہوئے نے، 15 رمضان المبارک دا دن ہے۔ حضرت حسن دی ولادت دا دن ہے، اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ جنہ دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم محبت کر دے، حضرت حسین انہاں نال نبی پاک علیہ السلام دا پیار بڑی محبت نال اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر حضرت حسن رضی اللہ تعالی عنہ دی سیرت اور انہاں دی شہادت دا ذکر ہوئے گا، انہاں دی وفات دا ذکر بڑی محبت نال۔ میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں اللہ سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ محبت نال اللہ تعالیٰ دا قرآن سننا تاکہ تواڈے دلاں دے اندر اور زیادہ اہل بیت دی محبت ہو جائے۔ اہل بیت دا جڑا منکر ہے مسلمان نہیں ہو سکدا، جدی محبت اہل بیت نال لے۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ جڑا میرے اہل بیت نال محبت کرے انہاں نال تسی محبت فرمانا۔ بڑی محبت نال سننا قرآن اللہ دا۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے سینے تے قرآن نازل فرمایا۔ آکھیا سونیا اپنی زبان نبوت جو اعلان فرمایا جے اعلان خداوندی سنیا جے، فرمایا انما یرید اللہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا
فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا آکھیا سونیا جڑے تیرے گھر والے نے اسا انہاں نو پاک کر دیتا وے غلاماں تو پاک کر دیتا وے اہل البیت اہل البیت اہل البیت تیرے گھر والیاں نو انکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا اللہ دے رسول تواڈے گھر والیاں نو پاک کر دیتا وے میرے ابیرا اللہ تعالیٰ نے ساری دنیا نو اے حکم دیتا وے غلاماں دے نیڑے نہ جایا جے اے برائیاں دے نیڑے نہ جایا جے اے جدوں واریاں آمینہ دے لال دے گھر دیاں آئیاں اللہ تعالیٰ نے غلاماں نو آکھیا میرے محمد دے ویڑے نہ جایا جے صلی اللہ علیہ وسلم اور لوگوں توجہ کرنا دارا نبی پاک دا اہل بیت گھر والے سارے عظمت والے نے میں ایک شہزادے دا ذکر کرنا چاہنا اور لوگوں انہوں دنیا حسن قیندیے رضی اللہ تعالی عنہ اور لوگوں ایک کون حسن ہے جدے بارے میرے آقا نے آکھیا اور جدے بارے میرے مرشد پاک فرمان دینے فرمایا محسن جیڑا وے جدے بارے میرے آقا فرمان دینے اللہ جیڑا میرے حسن نال محبت کرے اللہ تسی انہاں نال محبت فرمانا میرے ابیرا میرے آقا علیہ السلام نا ایک دن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ میرے نبی دی تلاش اندر نکلے نے لب دیاں میرے نبی سیدہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دے گھر دے اندر حضرت عبداللہ دروازہ کھڑکایا تے ویکھیا نبی پاک علیہ السلام دے انہاں کندیاں تے حضرت حسن بیٹھے ہوئے نے اور لوگوں اگلے جمعے دے اندر میں حضرت امام حسین دا ذکر بھی کرانگا حضرت حسن بیٹھے ہوئے نے تے میرے نبی علیہ السلام دا غلام بولے آؤ حضرت عبداللہ بن عباس کہندے نے اللہ دے پیغمبر سواری بڑی سونی ہے سواری بڑی سونی ہے آقا فرمان دے نے عبداللہ سواری سونی ہے تے میرا سوار بھی بڑا سونا میں اے سوار کون ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ اور لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام دے اس جان نثار نال اے صحابہ بھی محبت کریا کر دے جن صحابہ بھی پیار کریا کر دے جن اور جدے بارے میرے آقا نے آکھیا وے میرے کملی والے مرشد اکثر فرمایا کر دے جن فرمایا جڑا حسن اے میرا بیٹا سردار حسن سردار اے دو بہت بڑیاں گروہاں دے اندر صلح کروائے گا میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام دا اے فرمان ہے آقا فرمان دینے میرا پتر سید تے اے سردار دو گروہاں دے اندر اے بڑیاں بڑیاں جماعتاں دے اندر صلح کروائے گا اللہ پاک نے حضرت حسن دے کولو ایک عملے آوے اے بڑا بڑا فتنہ جمع ہو گیا نا تے حضرت حسن نے میرے ابیرا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ میرے ابیرا جدوں صحابہ آپس دے اندر بکھرے حضرت حسن نے صلح کروائی بخاری دی روایت آقا علیہ السلام فرمان دینے اللہ حسن دے کولوں بڑا کام لوے گا اور لوگوں جڑے لوگ کہندے نے صحابہ حسن حسین نال محبت نہیں شن کر دے حضرت ابو بکر دے بارے میں تے پڑھیا وے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بارے ایک کہن والے نے آکھیا ایک دن میں بکھیا حضرت علی رضی اللہ تعالی عنہ جو سفر کر رہے نے تے نال ابو بکر سسر مصطفیٰ سفر کر رہے نے اور لوگوں توجہ
اہل بیت نال صحابہ محبت کریا کر دے سن صحابہ دا پیار اہل بیت نال فرمایا حضرت علی سجے پاسے نے حضرت ابو بکر سفر کر رہے نے تے ویکھیا حضرت ابو بکر نے حضرت حسن نو اپنے کندھیاں تے اٹھایا ہویا وے میرے ابیرا ابو بکر دی محبت حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے نالے میرے ابیرا حضرت عمر دے بارے اور جدے بارے کالیاں زبانہ والے عمر تے بڑے بڑے اعتراض کر دینے اور لوگو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے میرے ابیرا فرمایا ایک دن ایسا آیا جنگ بدر دے اندر اور جدوں صحابہ نے مار کا لڑے آوے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جنگ بدر دے اندر موجود کوئی نہیں میرے ابیرا حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینا موجودگی کوئی نہیں لڑے بھی کوئی نہیں اور لیکن جدوں فتح ہوئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جتنا حصہ بدر دے اندر اور جنہ وظیفہ شامل ہون والے انہوں دیتا اونا وظیفہ 5000 درہم حسن شامل بھی نہیں ہوئے حضرت حسن نو دیتا وے رضی اللہ تعالی عنہ لوگو عمر بھی محبت کر دینے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینال صحابہ سارے محبت کرنے والے توجہ کرنا درہ محبت نال سنیا نے سسر ہے نبی دا دماد علی دا سسر ہے نبی دا علی دا دماد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے عمر اہل بیت دی اکھیاں دا تارا خادم نبی دا گرانا ہے سارا خادم نبی دا گرانا ہے سارا خدا دی پسند ہے خدا دی پسند ہے نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سسر ہے نبی دا علی دا دماد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے عمر اہل بیت دی اکھیاں دا تارا خادم نبی دا گرانا ہے سارا خدا دی پسند ہے نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے پسند ہے نبی دی علی دی نبی دی مراد ہے عمر زندہ باد ہے عمر زندہ باد ہے سونا عمر تے پکا جنتی کھوٹی عمر دی خود ویکھی نبی کھوٹی عمر دی خود ویکھی نبی عمر بولدا ہے تے بندا قرآن عمر بولدا ہے تے بندا قرآن ہے عمر زندہ باد ہے
عمر زندہ باد ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اہل بیت نال محبت کر دے، اور اللہ دی قسم اکثریت اینا دیاں مجالساں دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ سریام گالیاں دتیاں جاندیاں نے۔ عمر حسن نال اور حسین نال عداوت اور بغض رکھ دے رہے نے۔ او لوگو جڑا عمر دا منکر ہے او مسلمان ہو سکدا نہیں ہو سکدا۔ صحابہ اپنی جان تو زیادہ اہل بیت نال محبت کر دے، اہل بیت دے شہزادیاں نال پیار کریا کر دے، سنیا دے۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرے آجے توجہ کرنا دارا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور لوگوں اے عظمت والے نبی دے گھر والے حضرت عمر رضی اللہ تعالی عنہ ایک دن ایک مجلس دے اندر بیٹھے ہوئے نے۔ میرے امیرہ باہر ویکھے آوے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کھڑے ہوئے نے۔ تے آمدے نے بابا میں اجازت منگنا چاہنا، میں تواڈے کول آنا چاہنا۔ حضرت عمر فرمان دے نے رضی اللہ تعالی عنہ فرمایا عبداللہ حجے نہ آمی اجازت کوئی نے۔ اور نال حضرت حسن کھڑے نے۔ میرے امیرہ اینا ویکھے آوے کہ عبداللہ حضرت عمر دا بیٹا وے، انہوں اجازت نہیں ملی۔ حضرت حسن ملن تو بغیر واپس ٹر جام دینے۔ اور جدوں واپس آئے نے نا ایک دن ملاقات ہوئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دینال۔ فرمایا کدی ملاقات واسطے آونا۔ حضرت حسن فرمان دینے میں ایک دفعہ آیا سا لیکن تسا اپنے بیٹے نو اجازت نہ دیتی۔ میں سوچیا اگر حضرت عمر دے بیٹے نو اجازت نہیں ملی تے میں انجی واپس آ گیا سا۔ حضرت عمر بن خطاب فرمان دینے رضی اللہ تعالی عنہ فرمایا میرے حسن تسی اجازت تو بغیر آ جایا کرو، میں اپنے بیٹے نو اجازت دے مانگا، لیکن تسی جدو مرضی میری مجلس دے اندر آؤ۔ اور لوگو عمر محبت کر دینے حضرت حسن رضی اللہ تعالی عنہ دینال عقیدت رکھ دینے، پیار رکھ دینے۔ اور لوگو تیسرے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے ابیرہ ایک خالو لگ دینے رشتے دے اندر حضرت حسن و حسین دے رضی اللہ تعالی عنہ۔ اور جدو حضرت عثمان تے اینا باغیاں حملہ کیتا وے، عثمان تے پہرا دین والے حسن سن تے حضرت امام حسین سن رضی اللہ تعالی عنہ۔ میرے امیرہ توجہ کرنا درہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت حسن و حسین محبت پیار کر دے جن۔ میرے امیرہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دا آخری ویلہ زندگی مک گئی ہے۔ آخری ویلے دے اندر حضرت حسن تے حسین بیٹھے نے۔ حضرت علی فرمان دینے اے میرے شہزادیو میں چند وصیتاں تے نصیحتاں کرنا چاہنا وا۔ اے مسلمانوں آخری ویلا زندگی دا آ جاوے نا، اپنے بچیاں نو اچھیاں نصیحتاں کریا کر، اپنے بیٹیاں نو اے زندگی دو گزارم دے دستور دسیا کرنا۔ آخری ویلا جدو آخری زندگی دیاں اے کڑیاں آ جاون، اپنے بچیاں نو نماز دی دعوت دیا کر، اپنے بچیاں نو توحید دی دعوت دیا کر، اپنے بچیاں دے دل دے اندر صحابہ و اہل بیت دی محبت پایا کر۔ حضرت علی
علی رضی اللہ تعالی عنہ آخری ویلا فرمایا میرے حسن میرے قریب آ جاؤ، حسین میرے قریب آ جاؤ۔ میرے ابیرا حسن تے حسین بیٹھے ہوئے نے، حضرت علی فرماندے نے اپنے دل دے اندر اے دنیا دا لالچ نہ رکھے آرے، اپنے دل دے اندر دنیا دے اور پیسے دی حوث نہ رکھے آرے۔ اور دوسری وصیت فرمائی آمدے نے، فرمایا میرے بیٹے حسن تے میرے بیٹے حسین ایک گل یاد رکھے آجے ذرا، فرمایا اے میرے بچیو نماز ضائع نہ کرے آجے، نماز نبی دی اکھیاں دا سکونے، نماز جیڑی ہے نماز جیڑی ہے، اور مومن بندہ کدے بھی نماز نہیں جے چھڑ دا، کافرام دے اندر تے مسلمان دے اندر نماز ہی فرق کر دیے۔ میرے بیٹے اور نماز دا خیال رکھے آرے۔ اور تیسری وصیت ہے بچیو زکاة ادا کرنی ہے تے اپنیاں لونڈیاں دے نال زیادتی نہ ہوئے، اپنے تو نیچے لوگاں دے نال محبت دا اظہار کرنا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے ساری اپنے باپ دیاں وصیتاں تے عمل کیتا وے۔ اے مسلمانوں اولاد نیک ہووے نا، اور تربیت چنگی ہووے نا، تے ماں باپ دی کانڈ نہیں جے لگن دے دی، اے ماں باپ دی عزت اندر کمی نہیں جے آن دے دی، اے ماں باپ دیاں عزتاں بازاراں دے اندر نہیں جے رول دی۔ اے اچھے ماں باپ ہوون تے اللہ اولاد نو بھی چنگیاں بنا دین دے رے۔ اے بال تمبے دی کوری ہوندی تے اثر ہوندا وچ بیاں، اور جو کر دے ماں پیو لوگو اوہو کر دے پتر تیاں۔ اہل بیت نال محبت حضرت علی دیاں وصیتاں آخری تے حسن و حسین نے انج دی زندگی گزاری ہے، اے قیامت تے آ سکدی ہے اس ممبر و محراب تو قیامت تک آوازاں اوندیاں رہن گیاں۔ اے صحابہ بھی جنتی نے، اہل بیت بھی جنتی نے انشاءاللہ الرحمن۔ میرے ابیرہ بڑے بڑے حسد کرنے والے حضرت حسن و حسین نال ایک دن حضرت حسن جب بادار دے اندر اترے نے، اے نوجوانوں اے گل سننے والی جے، حضرت حسن نکلے نے نواں لباس پایا ہویا وے، انہاں نے خوشبو لگائیے۔ میرے ابیرہ بازار اندر اترے نے، انہاں دے بال بڑے بڑیاں زلفاں نے خوشبو لگائیے، نواں لباس پایا وے۔ ایک یہودی سامنے نظر آیا، ایدے دل دے اندر حسد پیدا ہو گیا۔ اس یہودی نے بڑا وزن اٹھایا ہویا وے، میرے ابیرہ اپنے سر تے اٹھایا، ایدے دل اندر حسد آیا تے پتہ کیا آمدہ آمینہ دے لال نے آکھیا سی دنیا مومن واسطے قید خانہ میں اور کافر واسطے دنیا جنت۔ میرے ابیرہ توجہ کرنا دارا آمدہ انج لگدا وے حسن اے تواڈے واسطے دنیا عیش و آرام ہے، ساڈے واسطے قید خانہ میں، اسی ہی جنت اندر جاواں گے۔ میرے ابیرہ حضرت حسن دا اے لباس ویکھ کے سڑیا، حضرت حسن دا میرے ابیرہ اے خوشبو لگانا، اس وجہ تو اے حسد دے اندر آگے آوے۔ میں علماء کرام نو کہاں اپنے لباس سونے پایا کرونا، اے خوشبو دا استعمال کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دی سنت ہے۔ اور جدو علماء کرام دا لباس اچھا ہوئے گا، میرے ابیرہ انہاں دا اٹھن بیٹھن دا طریقہ اچھا ہوئے گا۔ میرے ابیرہ آقا فرمان دینے جے اللہ تعالیٰ نے مال دیتا وے تو آڑے اوپر نظر آنا چاہی داوے۔ میرے ابیرہ حضرت حسن جو نکلے لباس ویکھیا یہودی نے، اور جدوں اے گل کیتی ہے نا حضرت حسن دا جواب سنیا جے نوجوانوں فرمان دینے گل سن یہودی، اے جڑا میں لباس پایا ہویا وے، اے جڑی میں خوشبو لگائی ہوئی ہے، اے میرے نانا جی دی سنت سفید لباس پانا تے خوشبو لگانا، جڑی تو اگلی گل کیتی ہے نا مومن واسطے دنیا
دنیا قید خانہ میں جو کچھ میں پایا وے اے دے نالو 1000 گنا زیادہ اللہ دی جنت سونی ہے 1000 گنا زیادہ خوبصورت ہے میرے ابیرا تے جڑی تو گل کر رہا میں تو پسینے تے اندر تو لکڑیاں دا بوجھ اٹھایا ہویا وے اے دے مقابلے دے اندر جہنم جیڑی ہے میرے ابیرا کئی گنا زیادہ ڈونگی ہے جہنم کئی گنا زیادہ سخت ہے جدو توانو جہنم اندر سٹھیا جائے گا تو اسی کہو کہ اے دے نالو دنیا دی زندگی بہتر ہے تو اڈے واسطے نبی پاک نے فرمایا سی کافران واسطے دنیا جیڑی ہے میرے ابیرا اے جہنم عیش و آرام ہے مومنہ واسطے قید خانہ میں بڑے بڑے حسد کرنے والے حضرت حسن و حسین تو جلیا کر دے سن میرے ابیرا گل مک دی مقام سنے دے دراؤ ایک دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے قریب ایک بندہ آیا اندر سونیا میں ایک کام دی غرض نال جا رہا میرے نال چلو نا حضرت حسن اٹھے تے ٹور پیندے نے تے ایک کہن والا کھیندا وے آمدہ حسن میں حضرت امام حسین دے کول گیا سا میں جا کے آکھیا سی میرے نال چلو نا حسین نے آکھیا میں اتقاف تے بیٹھا ہویا میں نہیں جا سکدا حضرت حسن فرمام دینے رضی اللہ تعالی عنہ فرمایا جڑا کسے دے کام آؤندہ وے اور جڑا کسے دے کام آؤندہ وے اللہ 3 مہینے اتقاف بیم دا ثواب عطا فرما دینے اور 3 مہینے اتقاف بیم دا میرے ابیرا مسلمانوں اگر تواڈی وجہ تو کسے بندے دا کام آسان ہو جاوے اور تواڈی وجہ تو کسے دیاں مشکلاں ختم ہو جاون تواڈی وجہ تو کسے واسطے آسانیاں پیدا ہو جاون اور آسانیاں کرنیاں چاہی دیاں نے جے آسانی نہیں کر سکدا تے کسے دیاں راواں تے اندر کنڈے بھی نہ بچھایا کر اور کسے دا رستہ بھی تنگ نہ کریا کر اور کسے واسطے ازمیشاں تے پریشانیاں دے دروازے بھی نہ کھولیا کر میرے ابیرا حضرت حسن رضی اللہ تعالی عنہ انام دی تربیت لوگاں دے کام آن والے اور لوگاں نال محبت کرن والے توجہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ روانہ ہوئے نے اور لوگوں مدینے دیاں گلیاں دے اندر حضرت حسن جا رہے نے اور مدینے حسن اس وجہ تو آئے نے میں اتھے جا کے علم حاصل کرانگا انہوں لکھن پڑھن دا شوق بڑھاوے میرے ابیرا مدینے آئے نے اس گردنال حضرت حسن رضی اللہ تعالی عنہ مدینے دیاں گلیاں دے اندر ایک وقت ایسا آیا وے انہاں دیاں بیویاں دے اندر اختلاف ہویا وے میں واضح گل نہیں کرنا چاہتا سنیا نے انہاں دی کسے بیوی نے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو زہر دے دیتا وے میرے ابیرا جدوں زہر دیتا وے نا مدینہ میں اور روزہ رسول دے قریب حسن زندگی گزارے نے اور جدوں زہر ملے آوے حضرت حسین رضی اللہ تعالی عنہ فوراً قریب آئے نے اور دیکھیا میرا ویر تڑف رہے آوے اور میرا ویر بڑی تکلیف دے اندر اور نوجوانوں پائی جڑے ہوندے نے اور بڑے ویر ہوون یا چھوٹے ویر ہوون اللہ پاک نے نام دے دل اندر بڑی محبت رکھی ہوندی ہے اپنے ویرام دا صدمہ کسے کولوں میں برداشت نہیں جے ہونا اپنے پائیام دا دکھ کسے کولوں میں برداشت نہیں جے ہونا اور زمنن گل آگئی تھے میں کرنا چاہنا پچھلی جمعرات والے دینا میرا ویر حنزلہ محمدی تسی سارے جان دیو اسی ایک سفر تے جا رہے ہیں رستے دے اندر ایک تکلیف ہوئی ہے نا میرے ابیرا پینڈس دی تکلیف اس تکلیف دی وجہ تو پینڈس پھٹ گیا اور جدو میں ہاسپیٹل دے اندر گیا اونا جلدی دے نال آپریشن کیتا نا اور بے ہوشی دی حالت دے اندر میں ویکھیا جدو باہر لے آمنا بے ہوشی دی حالت دے اندر اور پر رہا اپنی زبان تو لا الہ الا اللہ محمد
मुहम्मदुर रसूलुल्लाह ए बेहोशी दी हालत दे अंदर पड़िया ते मैं जदों ओदी हालत वेखीए अल्लाह दी कसम बावजू मिंबर ते खड़ा वां ए तकलीफ खूनी जड़ा रिश्ता हुंदा रे उन्हां दियां तकलीफां बर्दाश्त नहीं जे होंदियां मैं 2 घंटे हॉस्पिटल दे अंदर रोंदा रहा हालत वेख के अल्लाह उस मेरे वीर नो शिफाए कामिला आजला अता फरमा देवे और 2 जुमे हो गए ने पढ़ान वास्ते नहीं आया आ मेरे वीरा अल्लाह सेहत देवे और भाइयां दा सदमा अपने वीरां दा सदमा बर्दाश्त नहीं जे होंदा और भाई भाइयां दे दर्दी होंदे ते भाई भाइयां दियां बावां और बाप सिरां दे ताज मुहम्मद ते मामा ठंडियां छावां आ मेरे अमीरा तवज्जो हजरत हुसैन आए ने आके अपने वीर नो रोंदियां वेखिया वे हजरत हसन दियां अखां बरसियां होइयां ने फरमाया वीर हसन कौन है तुहानू जहर देन वाला कौन है फरमाया जिदे ते मैनू शक मैं ओदा नाम नहीं जे लेना चाहता मैं ओदा नाम नहीं लवांगा हो सकदा कोई और होवे मैं नहीं चाहता किसे ते जुल्म होवे ऐस मदीने दियां गलियां दे अंदर और किसे नाल ज़ियादती हो जावे आ मेरे वीरा हजरत हसन फरमांदे ने मेरे वीर हुसैन तुसी मेरे वीर मेरियां 1-2 वसीयतां सुनिया ने फरमाया मेरे वीर हुसैन मैनू रोज़ा पाक दे अंदर दफन करया ने अम्मी ऐशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा दे कोलों इजाजत ले आ रे ते मैनू नाना जाम दे करीब दफन कर दे आ रे ऐ मेरे दिल दी हसरत आ मेरे अमीरा ते अगली गल फरमांदे ने अगर मैनू इत्थे दफन करन अंदर कोई फितना बड़पा हो जावे ते उस फितने दे अंदर ना आया रे और कत्लो खारत ना करे आ रे मैनू मुसलमानां दे कब्रस्तान अंदर दफन कर दे आ रे आ मेरे अमीरा हजरत हसन फरमांदे ने मेरी दूसरी वसीयत है फरमाया मेरे वीर हुसैन लड़ाई ना करे आजे इन्हां मदीने दियां गलियां दे अंदर खून ना बहाया रे आ मेरे अमीरा तवज्जो हजरत हसन वफात पा गए और जदों वफात हुई है ना हजरत शहीद बिन आस रजी अल्लाह ताला अन्हो ने जनाजा पढ़ाया हजरत हसन दा और जदों लैके चल पे रोज़ा पाक दे वाल हजरत अम्मी ऐशा ने इजाजत दी है और जदों रोज़े दे करीब गए ने और मरवान बिन हाकम जेड़ा वे ए मदीने दा अमीर इन्हें रोला पा दिता वे नहीं असां उस्मान नो रोज़ा पाक दे अंदर दफन नहीं होन दिता असी हसन नो में दफन नहीं होन देवांगे आ मेरे अमीरा इन साथियां नो मलाया एक लश्कर तैयार हो गया वे हजरत हुसैन ने तलवार फड़ी है इन्हें आख्या मैं गर्दना उड़ा देवांगा जे मेरे वीर हसन नो इत्थे दफन ना कीता गया इत्थे हुसैन हसन नो दफन ना कीता गया आ मेरे अमीरा ते सहाबा आए ने आख्या हुसैन तुहानू याद होवे और तुहाडे वीर हसन ने आखिरी वेले आख्या सी कि मदीने दे अंदर खून ना बहाया जे निशन मदीने नबी दे शहर अंदर खून ना बहाया रे आ मेरे अमीरा हजरत हसन और जदों वफात पाईए इन्हों मुसलमानों दे और जन्नतुल बकी दे अंदर दफन कर दिता गया और नबी दा नवासा जेड़ा वे हजरत हसन दी शहादत हुई है आ मेरे अमीरा तवज्जो असी ते इन्हां दी शान भी मनने 48 साल उम्र गुजरी है हजरत हसन 48 साल जिंदगी गुजार के आ मेरे अमीरा मदीना और जन्नतुल बकी दे अंदर लेटे ने और जिथे बड़े बड़े सहाबा दियां कब्रां ने और जिथे उस्मान रजी अल्लाह ताला अन्हो दी कब्र उस मदीने दे अंदर और जिथे सैयदा हजरत खदीजा रजी अल्लाह ताला अन्हा दी कब्र और जिथे सैयदा फातिमा मेरे नबी दी बेटी दी कब्र आ मेरे अमीरा उथे आराम फरमाने हजरत हसन जदों शहीद होए ने वफात पा गए ना आ मेरे अमीरा सहाबा हजरत हसन
دی قبر تے کھڑے ہو کے اتنی دیر دعاواں کر دے رہے نے. اور لوگوں صحابہ دی محبت حسن نال بھی ہے, صحابہ دی محبت حسین نال بھی ہے. جیڑا کوے صحابہ حسن و حسین نال محبت نہیں کر دے, حسن نال حسین نال پیار نہیں کر دے, انہاں دا دائرہ اسلام نال تعلق کوئی نہیں. نوجوانوں, حسن بھی آلہ ہے, حسین بھی آلہ ہے. میرے نبی نے فرمایا حسن تے حسین دو میں اے جنتی نوجوان نام دے سردار نے. میرا حسن جیڑا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دیکھیا حضرت حسن دے ہاتھ دے اندر کھجوراں, میرے نبی علیہ السلام دیاں نگاہاں پیاں. حضرت حسن کھجورا کھانا چاہندے نے, نبی پاک علیہ السلام نے روکیا, فرمایا سید جیڑا ہوندا ہے او دے تے صدقہ حرام ہوندا ہے. صدقہ جیڑا اے کھجوراں دا پتہ کوئی نہیں, صدقے دیاں نہ ہون. میرے نبی